لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْتَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله له الحمد في الأولى والآخرة والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سی قدر علماء کرام، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، اللہ رب العالمین نے
اپنی خاص عنایت اور مہربانی دے نال اپنے گھر دے اندر سانو جمع فرما کے دین دیاں چند گلاں باتاں کرن اور سنن دی توفیق عطا فرمائی ہے، الحمدللہ۔ بعض حضرات نو ساڈی اتھا آمد پسند نہیں، نصیب اپنا اپنا، پسند اپنی اپنی۔ پچھلی واری جو کچھ ساڈے اس درس قرآن و حدیث نو ختم کرن واسطے، بند کرن واسطے کاروائی کیتی گئی تساں دوستاں دے علم وچ، جنہاں حضرات نے پچھلی واری اس دین دی دعوت دی بندش دی کوشش کیتی ہے، میں اللہ دی رضا واسطے انہاں کو معاف کیتا ہے اور دعا گو ہاں کہ اللہ انہاں کو ہدایت دے وے، اللہ قرآن و سنت واسطے انہاں دے دل اور سینے کھول لے وے۔ رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ، انہاں دے ایک بڑے عظیم الشان مرتبے والے شاگرد شیخ القرآن حضرت مولانا محمد طاہر پنجپیری رحمت اللہ علیہ او فرمینے ہونے ہیں کہ عوام بے قصور ہے، عوام نو پتہ نہیں، اصل عوام نو خراب کرنے والے علماء سوئن، برے مولوی اور برے پیر، اصل سب تو بڑے مجرم برے مولوی اور برے پیر جنہاں عوام نو حق دا رستہ نہیں دکھایا۔ عوام سادی ہے، عوام نو پتہ نہیں۔ اساں دعا گو ہیں انہاں حضرات دی ہدایت واسطے اور انہاں دے رب العالمین دی صحیح کتاب واسطے انہاں دے سینے اللہ کھول لے وے، ساڈی یہ دعا ہے۔ دوستو، جیریاں نعمتاں اج تواڈے تے میرے اتے ہن، مالک کائنات دی طرفوں او نعمتاں اج تو پہلے والے انساناں کو میسر نن۔ بزرگ بیٹھے ہوئے نا، میں کو بھی اپنی چھوٹی عمر دے اندر او دور یاد ہے کہ بعض گھراں دے اندر پکھے ہونے ان ہاتھ آلے، باقی سارے گھر دے بندے ندر کرے نے ہن، تے گھر دا ایک بندہ جاگ کے تے اپنے ہاتھ نال او چادر دی شکل دے اندر پکھا لگا ہویا ہوندا، یو پکھا جھلیندا آئی۔ تے آج تساں سہولتاں دیکھ دے پے ہو، گھر دے اندر پنکھے نہیں بلکہ ہر کمرے دے اندر پنکھے، بد پنکھیاں تو زیادہ ترقی ہوئی تا آ گئے پانی والے کولر، تے اس تو زیادہ ترقی ہوئی تا ایئر کنڈیشن آ گئے۔ بس ساری رہائش دیاں آسانیاں تا اپنی ہاتھ رہ گیاں، سفر دے اندر بھی آسانیاں۔ تساں ہن تھل والے لوگ بھی آدھے ہو بھئی سفر کرنا ہے تا ایئر کنڈیشن گڈی چ کرنا ہے جڑی کلوری چ چل دی ہے، عام گڈی تے تساں ہی سفر نہ کریں دے۔ کیڑیاں سہولتاں تے آسانیاں پرانے دور دے اندر علماء کرام بیان کرنے ہن، کوئی سامنے سپیکر نہیں ہوندا۔ اج کیڑیاں سہولتاں آ گئی ہن، گھراں دے اندر ساڈیاں ماواں تے بہناں ہی دین دیاں گلاں آسانی نال سندیاں پیاں۔ پچھلے جڑے ساڈے بزرگ گزر گئے، آباء و اجداد گزر گئے، جڑیاں نعمتاں ساڈے تے اللہ کریم نے اج کیتیاں، انہاں نعمتاں دا خواب و خیال ہی انہاں کو نہیں آیا۔ کچے مکانہ دے اندر رہائش، اے تواڈا قصبہ میں کوئی یاد ہے، سڑک نہیں، اوانے والا رستہ، اے بھی ٹبے ہونے ہن، پیدل ٹر کے آندے ہوندے آسے۔ اج تا ہن میں کوئی یاد نہیں، اج تو کم از کم کوئی 20 سال پہلے جس ویلے میں آون لگا آوانا لیتے، اس ویلے وہ ریڑے چل دے ہونے ہن۔ پتہ نہیں آج کل چل دین کہ نہیں، میرے علم وچ نہیں چل دین، وہ سمے والے تو چل دے ہونے ہن۔ آج کل تو گڈیاں دا دور ہے،
ٹباں دا نام نشان ہی نہیں رہا. جیڑیاں سہولتاں اج ہن تے نعمتاں پہلیاں کول کوئی نہ. لیکن جملہ سارے دوست دھیان نال سنا ہے. پہلے لوگاں دے کول نعمتاں گھٹن لیکن اللہ دا شکر زیادہ آئی. اج سارے کول نعمتاں اللہ دیاں بے شمار ہن اساں گن بھی نہیں سکدے لیکن شکر گھٹ گیا ہے. انہاں کول نعمتاں گھٹ شکر زیادہ. سارے کول نعمتاں زیادہ لیکن اللہ دا شکر گھٹ. اللہ کریم نے سارے تے جری سب تو پہلے نعمت کیتی ہے کہ سا کوئی انسان بنایا. سارے دوست اچا محبت نال چاکو الحمدللہ. تو سا زمیندار دوستو گھوڑے دے منہ دے اندر لگام ہے, کھوتے دے منہ دے اندر لگام ہے. جی میں مالک چاہے جرے پاسے موڑ چھوڑے جرا کم گھننا چاہے. جے کر اللہ کریم خدا نہ خاصہ سا کوئی جانور بنا چھوڑے دا سارے منہ دے اندر لگاما ہونیاں تے مالک کٹھنا نہ ہوندا سا کے کر سکدے آسے. یہ اللہ دیاں مہربانیاں تے احسان ان سارے اتے. اللہ سا کو جانور نہیں بنایا, اللہ سا کو ڈنگر نہیں بنایا, اللہ کریم سا کو بے زبان ان حیواناں نال شامل نہیں کیتا. اللہ سا کو انسان بنایا. وط محبت نال دوست چاکو الحمدللہ. کتے تو نفرت کرے نے, خنزیر دا نہ آوے تے بندے نفرت کرے نے. میں دوستاں دے سمجھاون واسطے عرض کرن لگا جی اللہ کتا سانو بنا چھوڑے دا سا کے کر سکدے اسے اللہ دا. اللہ جنگل دے خنزیر ایسا کوئی شامل کر چھوڑے دا کے کر سکدے اسے اللہ دا. اللہ تیرا احسان ہے, تیری مہربانی ہے, تیری نعمت ہے, تیرا انعام ہے, تیرا کرم ہے. الحمدللہ سا کو انسان بنایا ہی. بزرگو دوستو میرا خیر خائی اللہ جملہ سنے. میں سندھ بلوچستان دے علاقہ دے اندر تقریراں کرن وینا. بندے نو میں سلام کیتا, اس میں کوئی جواب نہیں دیتا. میزبان آکھن لگا مولانا تساں جلدی کیتی ہے, بندہ تا ہندو آئی. میں کہ پتہ ہے بندہ کراڑ آئی. جیری شکل اتھا مسلمانہ دی ہے اوہ شکل ہندوان دی ہے, فرق میں کی میں کراہا. دل دے اتے صدمہ پہنچا. ہائے میں لسبیلے میدہ بھی ہم تقریر کرنے واسطے رستے تے اساں ڈٹھا ایک جنازہ آندہ بھی ہے تے حیران اساں بڑے تھے کہ میت پچھو پچھو چاہ کے آندے پین تے بندے اگو ٹر دے آنن. حالانکہ اساں مسلمانہ دا طریقہ تے ہے کہ میت اگو اگو لوگ ہن کے ٹر دن تے باقی بندے پچھو نال نال ٹر دن. حیران تھی گیا اساں, ششدر رہ گئے بھئی بندے اگو آندے پین تے میت پچھو چویج کے آندی پئی ہے گل کے ہے. سارے دوستان نال جرے لسویلے دے میں آکا حاجی صاحب گل سمجھ نہیں آئی اے کے ماجرہ ہے. مسکرا کے آکھن لگے مولانا اے ہندو دی میت ویندی پئی ہے فلانی جہاتی نو ساڑن واسطے ویندے پین. میں کہ اللہ تیرا شکر ہے خالی انسان نہیں بنایا ساکو الحمدللہ مسلمان بنایا ہی. ہندوان دے گھر پیدا ہوندے بتاں دی پوجا کریں دے, بتاں دے اگو ہاتھ جڑیں دے, بتاں دے سجدے کریں دے, بتاں دے سامنے نظرہ نیازاں تے چڑھاوے منج رکھیں دے, مرن تو بعد سانو ساڑ چھڑے دے, جنازہ تا جنازہ ریا, غسل تا غسل ریا, کفن تا کفن ریا, ساکو ڈو گز زمین دا ٹکڑا بھی قبر واسطے نصیب نہ تھی دا. اگر سکھاں دے گھر اللہ سانو پیدا چا کریں دا کہ کر سکدے آسے. حسن عبدال دے اندر گردوارہ پنجا صاحب جرا سکھاں دا دوجا وڈا مقدس مقام ہے پوری دنیا چ. انہاں گناہگار اکھی نال اساں سکھاں نو ڈٹھا اپنے اپنے مذہب دے مطابق عبادتاں کریں دے ہوئے. او جرا پنجا پہاڑ دی اس چٹان دے اتے نسب تے نقشے اس نو چمدہ تے بوسا دیندا انہاں گناہگار اکھی نال ڈٹھا. دوستو سکھاں نال گل بات اساں کیتی تے اس ویلے قدر ہوئی ہے مسلمان ہون دی. اللہ تیرا کرم تے تیرا احسان ہے ساکو سکھ نہیں بھی بنایا, مسلمانہ دے گھر پیدا کیتے ہی الحمدللہ سا مسلمان ہے. سب تو بڑی اللہ دی پہلی نعمت انسان بنایا سا تے وقت اللہ کریم دی نعمت کے ساکو مسلمان بنایا سا تے وقت اللہ کریم دا سارے تے فضل تھی ہے خالی مسلمان نہیں بنایا, آمنہ دے لال دا امتی چا بنایا ہے الحمدللہ. اور مسئلہ کے دوستوں نو سنے دا رہنا جی میں سادہ عقید ہے کوئی بندہ اختلاف کرے ہوں دی اپنی مرضی, کوئی بندہ سارے تے فتوہ لاوے ہوں دی اپنی مرضی, کوئی بندہ سارے بارے بد کلامی بد زبانی کرے ہوں دی اپنی مرضی, ہو جانے خدا جانے. میں اللہ دی قسم باوضو اللہ دے گھر چ بہ کے قرآن سامنے
اپنے دل دی گل زبان تے ظاہر کرن لگا تمام دے تمام اللہ کریم نے جتنے انبیاء کرام بھیجے 1,24,000 اللہ صحیح تعداد بہتر جان دے علیہم الصلوۃ والسلام میرا تے میری جماعت اشاعت التوحید و سنہ دا عقیدہ ہے سارے دے سارے انبیاء کرام حضرت آدم علیہ الصلوۃ والسلام تو گھن کے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک سارے ایک پاسے کٹھے ہو ونجن آمنہ دلال دی شان دا مقابلہ نہیں ہو سکتا اچھا دے سوچا سچے محبت نال سارے چاکو سچے تو اللہ یہ عقیدہ ہے سچے واقعی سچے جی میں آپ صلی اللہ علیہ وسلم دا شان سارے انبیاء علیہ الصلوۃ والسلام تو زیادہ ہے اللہ دے محبوب سونے دی امت دا شان بھی پچھلے سارے نبیاں دی امتہ تو زیادہ ہے چون بشان نگاہ موسیٰ کرد چون بشان نگاہ موسیٰ کرد شدہ ندم تج تمنا کرد اللہ کریم نے فرمایا میں نے موسیٰ کلیم آؤ تور پہاڑ تے میں اللہ کریم تنو تورات والیاں تختیاں دیواں اے میرے سامنے رب العالمین دا قرآن تے سورت دا نام سورت الاعراف مالک کائنات نے منظر بیان فرمایا ہے پر مالی دا کم پانی لاون تے بھر بھر مشکاں پاوے مالی دا کم پانی لاون تے بھر بھر مشکاں پاوے ود کم ہے میرے اللہ دا پھل لاوے یا نہ لاوے آیت نمبر 142 سورت دنا سورت الاعراف میرے سامنے نامہ پارا اللہ فرمانن وَوَعَدْنَا مُوسَىٰ 30 لیلہ وَأَتْمَمْنَاهَا بِعَشْرٍ فَتَمَّ مِيقَاتُ رَبِّهِ 40 لیلہ یہ ہون تازہ رمضان شریف گزرا ہے حضرت موسیٰ علیہ السلام نو اللہ فرمایا میرے کلیم طور پہاڑ تے آؤ 40 دیوارا مستے تے آکے روزے رکھو میں اللہ کریم تو انہوں تورات والیاں تختیاں تا کراں حضرت موسیٰ علیہ السلام مرد کی تھی اللہ میں 30 دیوارا مستے آساں اللہ کتنیاں فرمائیاں چپ کر بیٹھے اللہ راضی ہونے میں سفر کر کے آئے بیٹھا تو اللہ خیر خواہاں مسئلہ سمجھنا سمجھاونے اللہ کتنیاں فرمائیاں تے حضرت موسیٰ علیہ السلام کتنی عرض کی تیاں 3 اللہ کریم فرمایا 40 دیوارا مستے تے 40 راتاں مستے آنائی وے تساں طور پہاڑ تے 40 روزے رکھنے تے میں اللہ کریم تانوں تورات والیاں تختیاں نیت فرماواں حضرت موسیٰ علیہ السلام عرض کرے اللہ میں 30 دیوارا مستے آنا ہے رب العالمین فرمایا آؤ تو صحیح میرے کلیم حضرت موسیٰ علیہ السلام روانہ ہو گئے تے میں اپنا تے اپنی جماعت دا کیدہ تو کو دسی ویاں کہ تھے جو لینے گئے خود کلیم خدا فرق یہ ہے کلیم اور محبوب میں تھے جو لینے گئے خود کلیم خدا فرق یہ ہے کلیم اور محبوب میں وہ کلام ان کا لینے گئے طور پر ان کے گھر خود خدا کا کلام آ گیا حضرت کلیم کتھا مقابلہ کر سکتے نامنا دلال دا جیرے ویلے حضرت موسیٰ علیہ السلام نے روزے رکھنے شروع کیتے آخری روز آئی 3واں
حضرت موسیٰ علیہ السلام نے خوشبودار بوٹی نال مسواک چا کیتا ہے، اللہ کریم نال میں کلام کرنا ہے تے روزے دار دا میدا خالی ہوندا ہے، جرے ویلے میدا خالی تھیندا ہے منہ وچوں ہلکی ہلکی جئی بو نکل دیے، اللہ نال میں کلام کرنا ہے، میرے منہ وچوں کوئی ہلکی ہلکی جئی بو نہیں آونی چاہیے، خوشبودار بوٹی نال مسواک کیتا ہے۔ رب العالمین فرمایا کیوں مسواک کیتا ہے میرے پیغمبر؟ اللہ تیرے نال جو کلام کرنا ہے، رب کائنات فرمایا میرے کلیم میں اللہ کریم کو جنتی خوشبو نال اتنا پیار نہیں جتنے روزے دار دے منہ دی بدبو نال پیارے، ڈارو دے ہور رکھو۔ حضرت موسیٰ علیہ السلام ڈارو دے ہور رکھے، 40 دیہاراں پوریاں تھی گئیاں، اچا اللہ دنا چوے مننا لیو مردی حضرت کلیم دی پوری تھئی یا مردی اللہ دی پوری تھئی؟ کیرا قصور ہے جے مسئلہ کرے نہیں جو مردیاں اللہ دیاں پوریاں تھی نہیں۔ اللہ کریم نے قرآن پاک دے اندر اپنی صفت بیان فرمائیے ہے، فرمایا فعال لما یرید، اللہ اویں کریں دے جویں اللہ دا بڑا ارادہ ہوئے ہے، اللہ کریم دے ارادہ نو تروڑن والا کہیں مہینے لال جایا ہی کوئی نہیں ہے۔ جرے ویلے حضرت موسیٰ علیہ السلام نو تختیاں ملیاں، تختیاں دا مطالعہ کیتے ہے، آپ صلی اللہ علیہ وسلم دی امت دے 70 کمال اللہ کریم نے وچ لکھے ان، میرے آخری محبوب دی امت آمنی ہے جری امت دے 70 کمال ہومنن۔ حضرت موسیٰ علیہ السلام دعا کرن لگے اللہ اس 70 کمالاں والی امت میں موسیٰ علیہ السلام دی بنا چاہ، اللہ فرمایا نا میرے کلیم اس 70 خوبیاں والی امت میں تواڈی نہیں بناونی، آخری محبوب دی بناونی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دعا کرن لگے اللہم اجعلنی من امت محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جے 70 کمالاں والی امت میں موسیٰ علیہ السلام دی نیوی بناونی تو میں کو اپنی وکھری امت دی کوئی لوڑ نہیں، میں نو بھی آمنہ دلال دا امتی چا بنا۔ اللہ کریم نے ساکو انسان بنایا ہے الحمدللہ، نمبر 2 مسلمان بنایا ہے الحمدللہ، تے نمبر 3 آپ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے الحمدللہ۔ پچھلیاں امتوں دے اندر قانون ہے، جیرا بندہ روزہ کھولیا، روزہ کھولن تو بعد پانی دا گھٹچا بھرس، روزہ کھل گیا ہے، روٹی دا ہکنی والا چکھس، روزہ کھل گیا ہے، تے ہکنی والا چکھن تو بعد پانی دا گھٹ پیون تو بعد تھوڑی دیر بعد نیندر آ گئی، اس اجن روٹی نہیں کھا دی، رج کے پانی نس پیتا، خالی افطاری کیتی ہے، پانی دا گھٹ بھرے، نیندر آ گئی، اس 5 منٹاں بعد جس ویلے جاگے پچھلی شریعت دا مسئلہ ہے جو اگلا روزہ تھی چو شروع تھی چکے، کھاویں نہیں ہوں، ایک لقمہ ہی نہ کھاویں، پانی دا گھٹ بھی نہ پیویں، ہن اگلا روزہ شروع تھی گیا ہی، تے جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم دی امت دا دور آیا ہے، اللہ کریم فرما دے کلو وشربو حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر، سورت دنا سورت البقرہ، میرے سامنے آیت نمبر 187 دوسرا پارہ کھلا ہویا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی امتیو جرے ویلے تساں روزہ کھول چھوڑو، کھا سکدے ہو، پی سکدے ہو، ساری رات کھاندے رہو، ساری رات پیندے رہو، کوئی پابندی نہیں،
جرے ویلے صبح صادق شروع تھی سی تاں تواڈا دوجا روزہ شروع تھی منے پچھلیاں امتاں دا روزہ مشکل ہے تے آمنہ دلال دی امت دا روزہ آسان ہے صرف دینی نمبر 2 پچھلیاں امتاں دے اندر اگر کپڑا ناپاک تھی گیا ہے شریعت دا مسئلہ ہے کپڑے دی ناپاک جگہ نو کڈ چھوڑو دھوون دی اجازت نہیں پگڑی خراب ہو گئی ہے پگڑی نو کڈ چھوڑو پگڑی پاک نہیں ہو سکتی جرا حصہ بچ گیا ہے او پاک ناپاک حصے نو کٹن دا حکم ہے قمیص ناپاک ہو گئی ہے قمیص دا ٹکڑا کٹ چھوڑو تاں یہ جگہ پاک ہونی ہے ورنہ باقی قمیص پاک نہ راسی جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم دی امت دا دور آیا ہے اللہ کریم اساں بھی ناپاک کپڑے نو کٹنا ہے اساں بھی پلید کپڑے نو کب چھوڑنا ہے ساری شریعت دا مسئلہ ہے آپ صلی اللہ علیہ وسلم دی شریعت دا قانون ہے اگر کپڑا پلید تھی گیا ہے انہوں کپن دی کوئی لوڑ نہیں پانی نال دھونا تواڈا کم ہے پاک ہون دا حکم لا دیونا اللہ کریم دا کم ہے اچھا دے سوچا محبت نال نبی سونے دے اونتی ہیں آپ دی شریعت اوکھی ہے کہ سوکھی ہے تریجی مثال سنے پچھلے امتاں دے اندر اگر نماز پڑھنی پہ ونجیاں بندہ نماز پڑھنا چاہتا ہے مسجد تو علاوہ نماز کی تھائی بھی نہیں پڑھ سکتا جنگل دا علاقہ ہے نماز پڑھنا چاہنے تو مسجدی چاہ دریا دے اندر ہے اللہ دی عبادت کرنی بھی تو مسجد دے اندر آ جنگلہ تے پہاڑا دے اندر راوانا لیں عبادت تاں قبول تھی سیا جو مسجد دے اندر آ تے جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم دی امت دا دور آیا ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمین جو علت لی الارض کلہا مسجد و طہورا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم نماز دا ٹائم تھی گیا ہے مسجد نیڑے کوئی نہیں بندے نے کپڑا زمین تے چا بچھایا ہے قبلے والے پاسے منہ کر کھڑوتا ہے اللہ اکبر آکھ سجدہ دیونا نماز ادا کرنا پاک جگہ دے اتے تیڑا کم ہے کپڑا کول کوئی نہیں پاک زمین دے اتے کھلو گیا ہے اکے زمین دے جرے حصے دے کھلو کی عبادت کرنا بندے دا کم ہے قبول کرنا اللہ دا کم ہے پچھلے امتان دے اندر احسانی کوئی نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمین انتہورا اور آسانی سنے گل میں ترتیب نہ ٹوڑیاں نا اللہ انسان بنایا ایک وقت اللہ کریم دی نعمت مسلمان بنایا ہے تے وقت اللہ کریم دا احسان آمنہ دلال دمتی بنایا سے آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دی جماعت نال واپس والے آمین امی عائشہ مریم اسلام صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ ناوی نالے تے جیرے ویلے قافلے دے روانہ تھیوان دا ٹائم آیا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تیاری کرو روانگی دی کوچ کرنے امی عائشہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیاں میں ایویں ذرا گردن تے ہاتھ لایا ہے میں کو اپنی گردن دے اندر ہار نظر نہیں آیا میں فوراً عرض کی تھی اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم میرا ہار کوئی نہیں تے اگے بھی میرا ہار پھٹ گیا ہے جیری وجہ تو اتنا بڑا الزام میرے تے لگا آپ صلی اللہ علیہ وسلم مہینہ پریشان رہے اللہ کریم نے سورۃ النور دیاں آیتاں نازل کر کے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی صفائی نازل کی تھی چونکہ ایک چانس پہلے بن چکا ہے اس واسطے میں بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے فوراً آپ صلی اللہ علیہ وسلم نو دسایا ہے ہار کوئی نہیں
آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرے ساتھیو ہار تلاش کرو. انصاف کروا تا مسئلہ دا مکہ پہ جرا عالم الغیب ہوئے وہ تلاشیاں نہیں کرویندا ہوندا. منن والے اچا آکھن عالم الغیب صرف کون ہے؟ جڑے منن اچا آکھو اللہ راضی عالم الغیب صرف کون ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم تلاش پہ عقیدہ سنو ساڈا سارے حضرات دل دے دروازے کھلے تے عقیدہ سنے. اللہ عالم غیب، اللہ دا نبی عالم وحی، اللہ غیب دا علم رکھن والا تے اللہ دا محبوب اللہ دا پیارا پیغمبر وحی دا علم رکھن والا. کہ مطلب اللہ کریم سنیا بھیجے پتہ لگے، اللہ نہ دساوے تا پتہ نہ لگے. یہ گل یاد رکھے تلاشی علی تے قرآن دا حوالہ سناواں. کسے پرسید از گم کردہ فرزن کہ اے روشن گوہر پیرے خرد من زِ مصرش بوئے پیراہن شمیدی چرا در چاہے کنانش ندیدی بگفتہ والے ماں بر کے جہان است دم پیدا و دیگر دم نہان است. حضرت یعقوب علیہ السلام تو کہیں پوچھا اللہ دے پیغمبر سانو گل سمجھ نہیں آئی. 3 میل دا پاندے حضرت یوسف علیہ السلام کھو دے اندر موجود ہے تو انہوں پتہ نہ لگا. جی بالکل پتہ نہ لگا. تے 40 سال بعد حضرت یوسف علیہ السلام دی سینکڑا میلاں دے فاصلے تو چولے دی خوشبو کیویں آ گئی. اللہ کریم نے منظر بیان فرمایا ہے. اے میرے سامنے 13واں پارہ تے آیت نمبر 94 کھلی ہوئی ہے. اللہ فرما سورۃ دنا سورہ یوسف فرمایا وَلَمَّا فَصَلَتِ الْعِيرُ قَالَ أَبُوهُمْ إِنِّي لَأَجِدُ رِيحَ يُوسُفَ لَوْلَا أَن تُفَنِّدُونَ. چولا گھن کے جیرے ویلے قافلے نال بھائی روانہ تھے حضرت یعقوب علیہ السلام نے گھر والا نو کٹھا چا کیتا. قافلہ روانہ تھی دا بھی مصر وچوں. حضرت یعقوب علیہ السلام بیٹھے ان شام دی وسطی کنان وچ تے سارے گھر والا نو جمع کرن تو بعد فرماون لگے مذاق نہ سمجھے گپ نہ سمجھے اللہ دی قسم مینو 40 سال بعد وچھڑے یوسف دی خوشبو آندی پئی. آکھو چا سبحان اللہ. پوچھن والے بندے پوچھا حضرت گل سمجھ نہیں آئی 3 میلاں دے فاصلے دے پتہ کیوں نہ لگا 40 سال بعد سینکڑا میلاں دے فاصلے دے پتہ کیویں لگ گیا. حضرت یعقوب علیہ السلام جواب ارشاد فرمایا ساڈی مثال ایویں جویں آسمان دے اتے بجلی چمکے کھماٹ ہوے لسک ہوے. جڑے ویلے آسمان تے بجلی چمکے ساری تلوی زمین روشن تھی ویندی ہے تے جس ویلے بجلی نہ چمکے جنگل دا علاقہ ہے صحرا ہے طوفان آندا پیے بارش وستی پیے. جے کر بجلی نہ چمکے اندھارا ہی اندھارا ہوندا ہے پتہ نہیں لگدا ہوندا. وہی والی بجلی نہ چمکے 3 میل دے فاصلے دے پودر دا پتہ نہیں لگدا تے وہی والی بجلی چمک ونجے سینکڑا میل دے فاصلے تو چولے دی خوشبو اللہ پہنچا چھوڑیں دے. یاد رکھنے بات سادے ہو تو حیران تھی باندے ہو. یہ گل کرے سو حضرات آکسن بھائی صاحب حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جو خطبہ دے پیان خطبہ دے جمعہ دا خطبہ صحابہ سامنے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا یا ساریہ الجبل الجبل الجبل
حضرت ساریہ نو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے مقابلہ کرنا سے دین دے دشمنوں نال بھیجا ہوئے ہے صحابہ کرام دا لشکر بھی نال خطبہ دے دی یاد حضرت عمر نے فرمایا اے ساریہ پہاڑ والے پاسو خیال کر عظمت والا مروا یا ساریہ الجبل دیکھن والے سنن والے صحابہ حیران تھی گئے ساریہ تگیا ہوئے صحابہ کرام دے لشکر نال پتہ نہیں کہڑے علاقے دے اندر صحابہ کرام دا لشکر ہونا ہے کافراں نال جہاد کریں دا پیا اسی اے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کے بے فرمینے نا کافی دیواراں دے بعد جس ویلے حضرت ساریہ واپس ہے صحابہ کرام پوچھتے نا بھائی جان گل سمجھ نہیں ہے حضرت عمر نے میں فرمایا حضرت ساریہ جواب دیون لگے جس ویلے کافراں نال لڑائی ساری تھی دی پئی دشمناں دا لشکر پچھلے پاسوں آگے سارے تے حملہ کرنا چاہندا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی آواز میرے کان دے اندر پہنچ گئی اے ساریہ پہاڑ والے پاسوں خیال کر میں صحابہ کراموں پاسوں مقرر چکی تے آمن والے دشمن دا حملہ سب پسپا کر چھوڑے لوگاں کہاں ڈٹھا حضرت عمر کو پتہ لگ نہیں گیا کھلوتے مدینہ طیبہ دے اندر ہن تے پتہ لگدا پیا اس علاقے دا دیکھ دے پین ساڈا عقیدہ سمجھ آ گیا دوستو اللہ دساوے سینکڑا میل دے فاصلے تو پتہ لگ ونجے تے نہیں اللہ دساون تے آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ مسجد دے اندر اللہ اکبر نماز شروع کی تی نے ابو لولو فیروز مجوسی بھادی پوجا کرن والا کھلوتا ہوئے لوگ کے خنجر حد دے اندر گھن کے حضرت عمر رضی اللہ تعالیٰ تے ترے وار کیتے نا پیٹ ترے جھیاں تو کٹا گیا ہے خون دا فوارہ جاری تھی گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی مسجد حسین خون نار نگین تھی من لگی ہے حضرت عمر دا جسم تڑپن لگی ہے حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ دا حد پکڑ دے مسلح دے کھڑا چھوڑے فرماما لگی عبد الرحمن تسا نماز پڑھاؤ فجر دی نماز ہے میں عمر رضی اللہ تعالیٰ دی جان سائے تھی دیئے تھی ونجے اللہ دی نماز سائے نہیں تھی ونی چاہی دی دساون تے آیا اللہ تے ساری ادا لشکر چا دکھایا ہے تے نہیں دساون تے آیا پچھو کھلوتا ہوئے دشمن خنجر گھن کے حملے دے ارادے نال اللہ کریم نے نہیں دسایا اللہ دنا اچھا چیسو دساوے یا نہ دساوے مرضی کہہ دی اچھا آنکھوں مرضی کہہ دی اللہ دی آپ صلی اللہ علیہ وسلم ہار دی تلاشی پہ کروے نن صحابہ کرام ہار گلیں دے رہے ہار نہیں پیا لبدا آپ صلی اللہ علیہ وسلم امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی دے اندر سر مبارک رکھے تے آرام پہ کرے ننا اپروں ند رہی ہوئی ہے قربان ونجاؤں جھولی تو جتھا نبی سونے آرام کی تھا تو سیک انصاف تا کرو چا اللہ دا گھارے جیری جھولی اللہ دے محبوب آرام کی تھا وہ جھولی جہنم ویسی وہ چاکھو نہیں وہ جھولی جہنم نہیں جا سکتی تے جھولیاں دو بے مثال آپ صلی اللہ علیہ وسلم مکہ چھوڑا صدیق دی جھولی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دنیا چھوڑی تو صدیقہ دی جھولی آئی دوئے جھولیاں بے مثال صحابہ کرام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ گئے اکے تواڈی بیٹی بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہار پھٹ گیا ساں گلیں دے ودیں ہار نہیں پیا لبدا کتنے پریشان ہیں نماز قضا تھی من دا خطرہ ہے پانی نہیں پیا ملدا اساں وضو کر نہیں سکدے کیویں نماز ادا کرے سوں امی عائشہ رضی اللہ تعالیٰ بیان کرے نا ابا جان حضرت صدیق اکبر آ گئے خیمے وچ ہاتھ دے اندر سوٹی آئی میری وکھی دے اندر سوٹی پوڑن لگ گئے تے جو کچھ آکھ سکدے ان مینوں آکھا او ابا جان ہن تے میں انہاں دی بیٹیاں ماں اکے ہر ویلے تیری یہ مسئلے ہونے نا ہر ویلے تیری یہ کھاتے ہونے نا ڈٹھے ہوں سارے مسلمانہ دی نماز قضا تھی من دا خطرہ ہے پانی نہیں پیا ملدا خیر وضو کرنے ہے امی عائشہ رضی اللہ تعالیٰ نہ بیان کریں دیئے حضرت صدیق اکبر میں نو وکھی دے اندر سوٹی بھی پڑیں دے رہے لیکن میں حرکت نہیں کی تھی جو آپ صلی اللہ علیہ وسلم دے آرام تے ندر دے اندر فرق نہ ونجے اللہ کریم
کریم دی حکمت حضرت صدیق اکبر دا نراز بی بی عائشہ تے تھی دے پہن صحابہ کرام پریشان جو پانی نہیں ملدا اللہ کریم صحابہ دی پریشانی برداشت نہیں کریں دا آپ دی اکھ مبارک کی کھلی خیر ہو کہ اللہ دے محبوب ہر ویلے بی بی عائشہ لے مسئلے ان ڈٹھن لگے ہار پھٹ گیا آئی تھے کہ پرابلم بنائی تھے ہن وقت صحابہ دی نماز قضا تھی من دا خطرہ ہے قرآن دے انداز تو قربان ویاں مالک کائنات نے منظر بیان فرمایا ہے فَإِن لَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا رب العالمین دا قرآن میرے سامنے سورت دنا سورت المائدہ 6واں سپارہ کھلا ہویا ہے مالک کائنات فرمینے نا او کائنات والو سورت کھولی بیٹھا سورت المائدہ 6واں پارہ آیت نمبر 6 یہ حوالہ سامنے جے کر پانی نہیں پیا ملدا مٹی دے اتے ہاتھ مار کے تیمم کرنا تواڈا کم ہے تو کو پاک کرنا دے فیصلے کرنا میں اللہ کریم دا کم ہے جے کر بندہ بیمار ہے اگر پانی نال وضو کرے تے بیماری ودھن دا خطرہ ہے بیماری زیادہ تھیون دا امکان ہے اللہ کریم فرما دے بیمار ہو یا سفر تے ہو پانی نہیں ملدا یا پانی ہے تو صحیح لیکن تو کو نقصان دے ہے پانی استعمال نہ کرو خیر مٹی تے ہاتھ مار کے تیمم کر گھنو تواڈا وضو بھی تھی ونجنا ہے تے غسل بھی تواڈا تھی ونجنا ہے پچھلی امتاں بندہ مرتا بھی ہے بیمار ہے تے نماز بھی ادا کرنی اس پچھلی شریعت دے اندر پچھلے انبیاء نے مصلاۃ والسلام دی شریعتاں وچ بندہ مرد ہے مر ونجے لیکن پانی نال وضو کرنا ہے تیمم والی سہولت کوئی نہیں اگر تیمم والی سہولت نصیب ہوئے تو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی امت نو باترے گلاں دہراون لگا اللہ نے سا کو انسان بنایا الحمدللہ نمبر 2 مسلمان بنایا الحمدللہ تے نمبر 3 آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے الحمدللہ اللہ اللہ آسانیاں بیان کرے نانا اللہ دے محبوب دی امت ہون دیاں پچھلیاں شریعتاں دے اندر جے کر کوئی بندہ گناہ چا کریا اکھے توبہ دی صورت اپنے آپ نو قتل کر حضرت موسیٰ علیہ السلام واپس ہے اللہ کریم فرمایا میرے پیغمبر قوم تو دی وچھے دی پوجا جو لگی پئیے ہے اچھا جس ویلے واپس ہے اللہ کریم فرما دے راجہ موسیٰ الہ قومی غضبان اسفا حضرت موسیٰ علیہ السلام واپس ہے بڑے غصے تے ناراضگی دی حالت وچ وچھے دی پوجا ہیری اللہ دی ناشکری اگر عبادت دے لے کے تا خالق کے مخلوق عبادت دے لے کے نہیں اے تو ساں کے کیتے حضرت موسیٰ علیہ السلام ناراض بھی تھے تے سمجھایا بھی صحیح قوم والے آکھن لگے غلطی کر بیٹھے اساں اے فرماؤ ہن توبہ کی میں ساری قبول ہو سکتی ہے آیت نمبر 54 سورۃ البقرہ تے پہلا پارہ اللہ فرمانے وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَىٰ بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ہن جے کر توبہ کرنا چاہندے ہو جیڑا تساں شرک کیتا ہے ایدی توبہ دی صورت ہے اپنے آپ نو قتل کر چھوڑو قتل کرے سو تاں تاری توبہ قبول تھی سی مفسرین کرام نے لکھا ہے 70,000 بندے اپنے آپ نو قتل کر چھوڑا تاں انہاں دی توبہ قبول تھی
تے جس ویلے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی امت دا دور آیا ہے، اتنا شریعت دا مسئلہ ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمینا بندہ اللہ کریم دے سامنے کردہ کو رومن نہیں آندا، خالی رومن والی شکل بناونا توڑا کم ہے، غلطی معاف کرنا اللہ دا کم ہے۔ شکر اللہ آمنہ دلال دا امتی بنا جائیے، خالی ہنجو وہاؤ نہیں وہا سکدا، رومنی شک زبان نال آکھنا ہی ضروری نہیں، زبان نال بندہ کہ اللہ میں کو معاف کر، اللہ میری توبہ قبول کر، اللہ میری غلطی معاف کر، زبان نال آکھنا بھی ضروری نہیں، خالی بندہ دل دی توجہ اللہ لے پاسے کر کے دل نال چاکھے اللہ پچھلیاں معاف کر، اگو وعدہ کرے نہ تیری نا فرمانی نہ کرے ساں، زبان نال بندہ نہ کھے اللہ دلوں دا حال جان دے، خالی دل نال ارادہ پکا کرنا بندے دا کم ہے، تے گناہ معاف کرنا اللہ دا کم ہے۔ اے شیطان دا دھوکا سن کے نو نماز نہیں پیا پڑھدا کہ بھائی نماز کیوں مولانا اللہ غفور رحیم ہے، اللہ غفور رحیم ہے، تورے چہرے تے جی سنت رسول ہے کہ یہ اللہ غفور رحیم ہے۔ زکاة سال پورا تھی گیا ہے، زکاة فرض ہے، فصلہ تھین زمین اللہ بات کی تھین ڈاما دا کہ نہیں یہ نہیں اللہ غفور رحیم ہے۔ سود دا پیسہ کھاندا پیا ہے، سود گھندا پیا ہے، دیندہ پیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک دل کمد ہے، لیکن آپ دا فرمان نہ ہوندہ تو نہ سنا وہا جو اللہ دا گھر ہے۔ آپ فرمین جرا بندہ ہیک چارانے سود دے گھندے، آپ فرمین نہیں یا کر رجلو علی امہی، چارانے سود دیون تے گھنن علی ایویں جی میں سکی ماں نال بندہ منہ کالا کرے۔ لوگ آتے ہیں جی پرافٹ ہے جی نفع ہے جی، تے اے پتہ نہیں سالے ماں نال منہ کالا پیا کرے نے، اللہ غفور رحیم ہے ایمیں نہیں۔ اے میرے سامنے سورۃ النحل 14واں پارہ رب العالمین دی لا ریب کتاب، اللہ کریم نے تاکہ مسئلہ سمجھایا ہے، مالک کائنات فرمینے سورۃ النحل کھولی بیٹھا، شاکو ویتا نوٹ کرو دے مانا گھران دے اندر دیکھو، رب العالمین فرمینن اے سورۃ النحل 14واں پارہ قرآن پاک میرے سامنے ہے، اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ونیا، رب العالمین فرمینن جیرا بندہ غلطیاں کرے داری ہے، گناہ کرے داری ہے، اللہ دینا فرمانیاں کرے داری ہے، آیت نمبر 119، ثم ان ربک للذین عملوا السوء بجہالۃ ثم تابوا من بعد ذلك واصلحوا ان ربک من بعدها لغفور رحیم۔ آیت نمبر 119، جرے بے وقوفی تے نادانی دی وجہ تو گناہ کریں دے رہے، غلطیاں کریں دے رہے، تے گناہ کرن تو بات توبہ چکیتی نے، اصلح ہوا اپنی اصلاح کیتی نے، وقت دوبارہ گناہ لا کم مسا نہیں کرنا۔ اللہ فرمان دے ان ربک من بعدها لغفور الرحیم، تیڑا رب توبہ تو بعد غفور الرحیم ہے۔ ساڑھے میاں علی علی ڈریورہ دی توبہ نہ ہوئے، لوگ سیٹ تے بیٹھا نا اینچ کنچا پکڑے کہ جی بس وہ گڑی چلاون لگا توبہ پہ کرے نے، سیٹ تے بیٹھ کے سٹیرنگ تے بیٹھا نا تے گڑی چلائی نہیں سجن، تے جڑے گڑی اگو ٹوری بھائی میں 2 منٹ گویا تاولا نیازی لا چھوڑا، اے توبہ اللہ قبول نہیں کرے نا، توبہ ہوئے سچے دل نال، والے کم میں نہ کرے سا اللہ پچھلیاں معاف چا کر، اکے اپنے آپ نو قتل کرن دی لوڑ نہیں، خالی دل دے اندر شرمندہ تھی بنا تیرا کام میں، غلطیاں معاف کرنا میرا کام ہے۔ حضرت موسیٰ علیہ السلام جس ویلے اپنی قوم نو نال لائے دعا پہ کرے نن اللہ آئی کھلوتی میری قوم بڑی بے چین تے بے قرار،
परवरदिगार मेहरबानी कर रब्बना अनजिल अलैना मिनस समाई माम मुबारका। अल्लाह बरकत अली बारिश नादिल कर। अल्लाह दी तरफों जवाब आया मेरे कलीम बारिश नहीं आनी। अल्लाह कौम नू बड़ी जरूरत है, कुरे पै गई है, काद पै गई है, रोड़ा पै गई है। अल्लाह फरमाया ना मेरे कलीम बारिश न देसा। परवरदिगार क्यों न देसे? अल्लाह फरमाया इन्ना फीहिम मदुवी, ए जेरे नाल तुहाडे बंदे खड़ो तेन 70,000 कौम वाले, इन्हां दे अंदर एक मेरा दुश्मन खलोता होया है। 40 साल थी गए मेरी ना फरमानियां करना ले, बागी ये शरीयत दो कंड कीती होई सा। जे तोनियो बंदा बाहर ना निकल सी, ओ तोनी रहमत दी बारिश न देसा। हजरत मूसा अलैहिस्सलाम अपना चेहरा मुबारक कीते है, उन्हां बंदा तो मुंह करके फरमावन लगे अल्लाह दा दुश्मन जल्दी निकल वन, जितने तोनी तू विच खड़ोते रहमत दी बारिश अल्लाह नहीं देवनी। नहीं निकला, लाजा सबर कीता इन्हें, नहीं निकला। वात्री जीवार फरमाया है, नहीं निकला। हजरत मूसा अलैहिस्सलाम परेशान, जितने तोनी बंदा नहीं निकलदा रहमत दी बारिश नहीं आनी। अल्लाह करीम दी तरफों शर्त आई ओ निकल सी त रहमत नमी दे सा। 40 साल थी गैन गुनाहगार ते बागी ना फरमाने। अल्लाह अल्लाह किताब तवाबीन। हजरत मूसा अलैहिस्सलाम में परेशानी दी आला विच खड़ोते होए ते रहमत नमी वसन लगी है। अल्लाह एक है, देखा बंदा निकला तो कोई नहीं जी, बंदा कोई नहीं निकला, रहमत दमी किवें वसन लगी है। अल्लाह दे सामने अर्ज करे न अल्लाह बंदा नहीं निकला, किवें रहमत दमी आवन लगी है। रब्बुल आलमीन फरमाया मेरे कलीम में सुलह कर छोड़ी है। अल्लाह किवें सुलह कर छोड़ी? तेरा ता कानून है, तौबा ता कबूल करे सा जो अपने आप नू कत्ल करे से ना। रब्बुल आलमीन फरमाया इस बंदे वास्ते में अल्लाह ने कानून अपना तब्दील कर छोड़े। खाली दिल नाल तौबा की तीस, अल्लाह में कोई शर्मिंदा ना कर। मैं अल्लाह करीम ने सारी दुश्मनी खत्म करके सुलह कर छोड़ी है। ता रहमत दी बारिश शुरू थी गई है। हज़रत मूसा अलैहिस्सलाम आखन लगे अल्लाह मेहरबानी कर, हुण तां मैनू बंदा दिखा कोमल दे घिनन। अल्लाह फरमाया ना मेरे कलीम हुण भी न दिखे सा, इस वास्ते न दिखे। हो सकता है मत्ता कोई ताना चढ़े वे, इो बंदा है जिहदी वजह तो बारिश नहीं आती पई, ते जिहदे नाल मैं अल्लाह सुलह कर छोड़ा उहदे बारे ताना ही बर्दाश्त ना करेंदा। तुहाडे चुजे हज कीता होया है या उमरा? जिस वेले बाबे बाकी जितने दरवाजे ना काबे शरीफ वाले कै पासों वड़न लगो तो खाना काबा शरीफ नजर नहीं आता। चंगा जिस वेले अगू ते पहुंच वनो ता काबा शरीफ नजर आंदा है। सिर्फ बाबे फहादो दरवाजा है कि जिस वेले बंदा अंदर कदम रखे फासला ही सब तो ज्यादा है, लेकिन काबा शरीफ नजर आंदा पिया होंदा है। बाबे फाद वाले पासू बड़ो खाना काबा शरीफ दे खिलाफ उते आयत मुबारक कुरान दी लिखी हुई है, मय्यामल सुवन औ यज़लिम नफ्सा सुम्मा यस्तगफिरिल्लाह यजिदिल्लाह गफूरर रहीमा। जेड़ा बंदा गुनाह करे अल्लाह दी नाफरमानी करे, रब्बुल आलमीन दा बागी होवे, आवे अल्लाह दे दरवाजे उते खिलाफे काबा ऐलान करेंदा खड़ोता है ओ गुनाहगारो अल्लाह दे नाफरमानो, तुसा नाराज रब दे दर ते निवे मेहरबान रब दे बूए ते आए खड़ोते हो। आवे तो सही बंदा, बड़ी आसानियां। हूं जरा ख्याल, हुण मैं जरा वर्का तब्दील पिया करे ना। मैं अल्लाह ने मुसलमान बनाया है, मोहब्बत न राधे चा अल्हम्दुलिल्लाह आखो चा इंसान अल्लाह बनाए अल्हम्दुलिल्लाह। नंबर 2 मुसलमान बनाया अल्हम्दुलिल्लाह, ते नंबर 3 आमना दिलाल दी उम्मती चो बनाया अल्हम्दुलिल्लाह। ये याद रखे जिस वेले बंदा अल्लाह दी नेमतां दी कदर न करे अल्लाह करीम नेमतां खस गिंदा होंदा है। कानून ही वे अल्लाह ये हुण मैं फर्का तब्दील कर छोड़ा है। ये हुण जरा मसला समझावन लगा। हुण ख्याल कदर ही कौन ना साकूं
جانور ہوندے تے مالک ہوندا اتے ڈنڈے سٹن والا تے مارن تے کٹن والا تے وجود ہوندا زخمی، مونچھ ہوندی لگام، مالک خوراک صحیح نہ سٹیندا تے ہو سکدے ہندوؤں دے گھر پیدا ہوندے کافراں دے گھر کمیونسٹ جڑے خدا کو نہیں منے دے کہ کر سکدے آسے قدر ہی کونی۔ اللہ کریم فرمایا میرے ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم قربانی اگواون والی ہن خیال ذرا اے جڑا تہاڈا معصوم بچہ ہے حضرت اسماعیل جی رب جلیل اکھے بچے نو وی تیندی اماں بی بی ہاجرہ نو وی جنگل تے ویرانے دے اندر ون کے تے چھوڑو اللہ اجن تک دا مینوں رج کے دیکھنا ہی پتر نصیب نہیں ہویا 86 سال دی عمر دے اندر اللہ کریم تے مینوں دتا ہے 86 سال تو نہیں تے مینوں اولاد نہیں دتی اللہ دا نام اچا چاہے دے اولاد دے خزانہ دا مالک کون ہے اے بوچھن کیوں وچے پین حضرت سلطان بہو دی بیر تلے تو سا دا پتہ ڈٹھیں کہ نہیں میں دیکھایا اسا حیران تھی کہ بیر ہی وڈی پرانی تے رسا نال کو بدھا ہویا نے درختی میں پرانا تھی ونجے کھوکھلا تھی ویندے رسیاں کیوں بدھیاں کھڑین مولانا اے تھل دا علاقہ ہے جکھڑ تے اندھار آندن متاں درخت ڈھیپ ہوئے بیر دا اتھا سارا کاروبار وابستہ ہے اچھا تلے بوچھن پیان اللہ دے دیں تے نال بترمتیاں بیٹھیاں اے بوچھن کیوں پین اگے تا سن دے رہاں دے اسے اکھی نال وائن ڈٹھا اکی جی بیر ڈٹھا تا پوتر ملسی پترا ڈھیپیا تے تھی ملسی تے جکھڑا تے او اندھاراں دا علاقہ ہے تے آوے جکھڑ تے اندھار تے پوری ٹینی ڈھیپ ہوئے اللہ تے میں حیران تھے بیٹھے وہ سارے ملکال تساں نہیں ڈھہ سکتی اچھا کھو وہ پرانی جو بیرے نہیں ڈھہ سکتی پوری ٹینی ڈھیپ ہوئے ہزاراں پترے تے بیر وات ہن چپ کر بیٹھے ہو ٹیماں دیاں ٹیماں ایک ٹیم نہیں کئی ٹیماں تیار حضرت مولانا حسین علی فرمینے ہونے ہیں بزرگوں نوجوانہ کوئی محاورے دا کہ پتہ بزرگوں کو پتہ لگ سی حضرت وہاں والے فرمینے ہیں رب رسے تے مت کھسے رب رسے تے مت کھسے مشرک دیئے کرتے اللہ پردہ پا چھوڑے نے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام 86 سال دنیا اللہ کریم نے محروم رکھا ہے اللہ کریم نہ دے ویتا کوئی اولاد نہیں دے سکتا ایک میں موٹی مثال لینا اور جتنے سارے مخالفین ان پوری کائنات دے اندر چہلا جی پوری کائنات دے اندر سارے جلسے بند کراونا لے ضلع بکھر دے اندر میرے داخلہ بندی دیاں کوشاں کرنا لے تو انہوں پتہ نہیں لوگاں آخری تو آخری حربہ میرے خلاف استعمال کیتا ہے ضلع بکھر دے اندر اندہ داخلہ بند تھی وے روڈی تے میں درس قرآن دینا حسن علیہ میں درس قرآن دینا مہانہ جنڈا علیہ مہانہ درس قرآن دینا مختلف علاقہ دے اندر ضلع بکھر دے اندر جتنے میرے جلسے تے درس قرآن ہوندے پورے ملک دے اندر اتنے نہیں ہوندے اتنا دوستانو قرآن و حدیث سنن دا شوق ہے مخالفین آخری کوشش کی تھی میرے تے پرچہ کرایا نے دہشت گردی دا دہشت گرد ثابت تھی وے تے فنا تھی وے تے فرقہ وریت دا اللہ دیاں مہربانیاں تے اللہ دے کرم اللہ دے جو فضل سارے نال آئی اساں ایویں باہر نکلیں جی آٹے جو وال چھے گھندے ہو وال برابری پرواہ نہیں ہوئی سانو اللہ دیاں مہربانیاں دشمن چیکو نہ چو مہربان باشد دو غلطی کے رہی میری قصور کے رہے داخلے بندیاں توڑے دری خان علی پل تو گھن کے تے کلور تک پولیس ہی میری گرفتاری واسطے ساتھیوں کو پتہ ہے یہ سارے رمضان شریف تو پہلے کچے دے علاقے دے اندر ہاں وڑی وغیرہ وغیرہ کیس پرچے مخالفتاں حملے دشمن چیکونت چو مہربان باشد دوست نور خدا ہے کفر کی حرکت پہ خندازن نور خدا ہے کفر کی حرکت پہ خندازن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا حاسد حسد کی آگ میں خود ہی جلا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے ہوں خیال ذرا جیری میں گل کرنے لگا جتنا عرصہ میں ہو چکا ہے پورے ملک دے اندر واس کریں دے آج تک اور جتنی زندگی اللہ کریم دل میں چھے میری زندگی تک تیرے قرآن و سنت دی دعوت دے مخالفین انہوں نے سارا چیلنج جواب دے من اللہ کریم دے من تے آیا ہے
40 سال دی بیوہ نال آپ صلی اللہ علیہ وسلم دا نکاح ہویا ہے۔ اما خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے 4 دھیاں دیتیاں۔ بی بی خدیجہ وچوں آپ صلی اللہ علیہ وسلم نو ایک بیٹی بی بی زینب، دوسری بیٹی رقیہ، تیجی ام کلثوم، چوتھی بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ 2 پتر بھی اللہ کریم نے بی بی خدیجہ وچوں دیتے۔ ایک دا نام قاسم، دوجے دا نام عبداللہ جنو طیب تے طاہر سڈینے ہونا۔ او پتر بچپن دے اندر فوت تھی گئے۔ تیجا پتر آپ دا بی بی ماریا قبطیہ وچو ہویا۔ ابراہیم آپ نے نہ رکھا، او بھی بچپن ہی فوت ہو گیا۔ جیری گل میں دسنا چاہنا چیلنج دے طور تے دوستو اے سینے کھولو تے دل دی تختیاں دے جملہ لکھو۔ اللہ دے منتے آیا ہے 40 سال دی عمر والی بیوہ وچوں آپ نو اللہ نے 2 پتر دیتے، 4 دھیاں دیتیاں۔ نہیں دے منتے آیا امی عائشہ کواری نال نکاح ہویا ہے، اللہ نہ پتر دیتا نہ دھی دیتی۔ گل جیری میں کرنا چاہنا تیرے تے تختیاں دے لکھا ہے، اگر اللہ تو بغیر کوئی اولاد دے سکتا ہوندا اللہ دے محبوب بی بی عائشہ دی جھولی خالی راونڈے میں نہ منگ دے رہی، حسرت کریں دے رہی۔ اپنے بھنے عبداللہ ابن زبیر نو پتر بنا کے پالا۔ بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی اللہ اولاد نہ لباد نہیں تھی منڈی تھی۔ اچھا کھو اللہ تو بغیر کوئی اولاد دے سکتا ہے؟ اچھا کھو دے سکتا ہے؟ نہیں دے سکتا۔ اتھا بوچھن وچھے پہن بیر انتظار ہے بڑھاسی، یہ پتر ڈھاسی انتظار ہے۔ اللہ تو بغیر کوئی اولاد رہ سکتا ہوندا آمنہ دلال اپنی محبوبہ ترین بیوی بی بی عائشہ دی جھولی خالی نہ رامانڈے میں نہ، لیکن کچھ بھی نہ ہویا۔ اولاد خزانہ دا مالک کون ہے؟ قرآن پاک فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَهْبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ توجہ میں ہوئے کیوں حیران تھے بیٹھے ہو؟ میرے جلسہ پولیس والے آمین نا تو میں انہوں کو آدھا ہوں نا خیر ہے لوگوں کو تسا کیوں گھبران دے ہو؟ میں پولیس والے دا جوائی ہوں، تو کو پتہ ہے؟ چپ کر بیٹھے ہو، میرا سورا انسپیکٹر ہے بھائی، چپ کر بیٹھے ہو تو سامنے یقین تو آپ کو نہیں آیا؟ میرا سورا آپ انسپیکٹر ہے، میں جو پولیس والا جوائی ہوں تو سا حیران تھی ہو میں کیوں تھی وہاں؟ میرا سورا انسپیکٹر ہے ہوں بھی حیران تھی ہو تو سا تھی ہو، میں تو پولیس والا جوائی ہوں۔ واہ بھائی واہ، بادشاہ ہو تو سا ہی توجہ میں دو تے بعد محکمہ ساڈا ہکو ہے، پولیس والے بھی تے اساں مولوی بھی دوہیں پرے گھر اکھاندے ہیں۔ محکمہ ساڈا اے وکری گل ہے، ساکو تے اللہ عزت نال کھویندا ہے، نہیں فرق ہے تھوڑا، نہیں سمجھ آئی تو آپ اے سورت دا نام سورت حامی مشہورہ میرے سامنے 25 سپارہ تے آیت نمبر 49 تے 50 اللہ کریم فرما دے یہب لمن یشاء اناسا، اللہ جینو چاہے دھیاں دے چھوڑے، جینو چاہے پت۔ اے خزانہ دا مالک کون ہے؟ تے چاہے تا پتر دے وے اون دی مرضی۔ فرمایا اللہ اے میں کو پتہ لگ گیا ہے، سارے دو سن بیٹھن دھیاں تو دینے پتر تو دینے، پر قرآن اے تا دس چاہ جوڑے کون لیندہ ہے کہ او یزوجہم ذکرانا واناسا، چاہے اللہ دی مرضی جوڑے رلا رلا کے دتی آوے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے مرضی بن ونجے 5 بنا چھوڑے، نہ پتر دے وے نہ دھی دے وے۔ اللہ محروم چا کرے دنیا دا کوئی ڈاکٹر، اللہ محروم چا کرے دنیا دا کوئی حکیم، اللہ محروم کر چھوڑے کوئی دنیا دا طوید فروش طویدہ نال اولاد نہیں دے سکدا۔ دے سکدا اولاد دے خزانہ دا مالک کون ہے؟ اللہ۔ 86 سال دی عمر دے پتر ملے، 86 سال تک اللہ نہیں دیتا۔ تے بات تو خاکی علی گل تے یاد کی تھی ونجو سنے داران آگے حباب کو۔ خاکی نے آکھے کتیاں نو بچے کون ہے دیندا، جڑی ٹر دی ہے لا کے کتاراں
تے مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شمارا کنا ڈٹھا وے بھئی مرغی تواری ککڑی اے وے ککڑ ویندے پین بھئی نار والے تو ویندے پین کٹ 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 کلور ویندے پین جی وہ ست سلطان آن تے جلوے ڈھا لگی میں موقع تے ہم باقی تا ڈھے گیا تے ستیں دے موقع ڈھا جو لگی تلے مٹھ پورا پیا آئی اے تا تھالا لنا اکا لے ڈھا لگی ہے پرانی ڈھا لگی ہے نواز شریف دا دورہ میں اتھائی موقع تھے سارا دوست حاجی عارف اوہی ناد کٹھے تے ڈھا لگی مٹھ نکل آئے بچوں لوگ دربار بنا کے پجیں دے پہن ہائے ہائے رب رسے تے مت کسے مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شماراں تے مچھیاں نو یہ ہون تا بھئی ہون فارمی ککڑیاں دا دور ہے تو سہی بادشاہ بن گئے ہو تے پرانا جرا دور ہے نا دیسی ککڑیاں والا تے دیسی ککڑیاں بلہیں دیا سے میں چھوٹا ہم تے کالی ککڑی میں کو یاد ہے میں انڈا تے بلہائی آئی وہ جیر ویلے گرمی دا موسم ہوئے تے سیرک دے اتے بیٹھی ہوئے تے انڈے تلے تے چھک کے جو بیر گیا چھوٹا ہم میں بے وقوبے کچھ کھا مردی ہیں کہ نہیں ساکھ دی بیٹھی چھک کے کھناوا تے اٹھوں گے ہی مارے دانے سٹاں بھورے کو لکمے شکمے روٹی دے کھا کے دے وطن دا تے میں بیٹھی آج سمجھ آن دی پئیے ککڑ انسان نو مسئلہ سمجھیں دی پئیے بندہ اکوی نبھارا دونی منڈاں تے باونے تے اللہ نال وعدہ کر کے بیٹھیاں جتنے دونی اللہ انہا انڈاں وی چوچے پیدا نہ کرے سی میں مرغی نے اللہ دا بوا نہیں چھوڑنا مرغی تا منگ دیئے رب تو ککڑ تا منگ دیئے چپ کر بیٹھے ہو ککڑ تا منگ دیئے تے اے منگن سب تو اتھا گیا تے شیطان ایسا نام مرادے گجرات اللہ کو اکسی تو سے لاہور بنجو او حضرت علی حجوری جا کو داتا سڑے نن اون تو بھجے وینن بساں کر کے تے بھئی سکھاں چاہ کے تے لاہور اللہ کو تو سے گجرات شاہ دولہ تو بنجو او ہن ایڈے بھجیاں نے ان تے ویندے پہن ای آواز لگی پئی بس واہ بھائی واہ گال ہڑ توتے کو آکھائی ساری آمنیاں وینیاں دیکھ کے آمنیاں وینیاں دیکھ او اڑے ویندے پہن دے اڑے چھٹے وینن واہ بھائی رب رسے تے مت کھسے 86 سال تونی اللہ کریم نے اولاد نہیں دیتی مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شماراں مچھیاں نو بچے کون ہے دیندا بچے جان جان کرن بہاراں حیوان تا منگ دے رب توں خاکی تو تا در در کریں وے پکاراں زمیندار لوگوں تو ساں تو آگو ڈاڑھا پتہ ہے کتا مالک دا بوا نہیں چھڑیں دا ٹھیک آکھم تو شہری بندے ہیں شہری پیدا ہوئے تھے اتھائیں زندگی پہ گزر دیئے تو ساں زمیندار ہو کتا مالک دا بوا نہیں چھڑیں دا روٹی مالک گھتے ہڈی سٹے بکھا کیوں نہ مار دے وے کتا لیکن ایک ویلے چھڑیں دا نے جلے چھتا تھی ونجے نہیں سمجھے تو آکھوں نہیں کیرے ویلے چھڑیں دا ہے ہلکا تھی وے پنجاب والے آدھن چھتا تھی تاں چھڑیں دے پتہ ہے کہ نہیں سارے دوستاں کو چپ کر بیٹھے ہو کتا کیرے والے مالک دا بوا چھڑیں دے جیرے چھتا تھی ونجے تے جیڑے چھتا تھی ونجے نا ہون جیندے راون دے قابل نہیں کہ بدوخ مارو مرے دا لڑدا نے کھاندا نے ہون تے پٹے دے زندہ راون دے قابل نہیں انسان سچا وہ وفادارے جرا سچے مالک دا بوا نہیں چھوڑیں دا تے جڑے چھوڑے چپ کر گئے ہو کوئی تو ہن تو سائیں تکڑے تھی ہو سارا بار سارے دے سڑی بیٹھے ہو اصلا نہیں بھائی بیٹھے ہیں ہاں جلتا ہے جن کا خون چراغوں میں رات بھر جلتا ہے جن کا خون چراغوں میں رات بھر ان غم زدوں سے پوچھ کبھی قیمت سحر حضرت ابراہیم علیہ السلام جس ویلے 86 سال دی عمر دے اندر پتر ملے میرے پیغمبر یہ کو چھوڑو والدہ سمیت جنگل بیابان وچ حضرت ابراہیم علیہ السلام بیوی نو نال لائے معصوم بچہ حضرت اسماعیل دودھ پیون اللہ خدا کا قافلہ جو مشتمل ہے 3 جانوں پر خدا کا قافلہ جو مشتمل ہے 3 جانوں پر
مؤسس جن کو ہونا ہے زمین و آسمانوں پر، چلا جاتا ہے جو تپتے ہوئے صحرا کے سینے پر، چلا جاتا ہے جو تپتے ہوئے صحرا کے سینے پر، جہاں دیتا ہے ترجیح موت کو انسان جینے پر۔ جس ویلے ون کے اتھاں حضرت بی بی حاجرہ کو چھوڑے، حضرت اسماعیل کو چھوڑے، فی مان اللہ میں دا پیاں بی بی حاجرہ کھن لگی حضرت کیرے پاسے چھوڑ کے سنویں دے پے ہو۔ حضرت ابراہیم علیہ السلام ٹرے تے بی بی حاجرہ حیران، اللہ دے خلیل لوگ تو اپنی اسنا دی حفاظت کرے لیں، تو سان جنگل دے اندر چھوڑ کے دیویں دے پے ہو۔ یہ ٹرے تے اللہ کریم فرمائے میرے خلیل زبان نال جواب بھی تسا نہیں دیونا۔ ایویں جس ویلے ٹرے بی بی حاجرہ پوچھن لگی، بخاری شریف دے اندر آمنہ دے لال دے الفاظ، بی بی حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ حیران تھی کہ پوچھن لگی کہن دے حوالے سانو کیتی ویندے ہو، جواب دیوان دی بھی اجازت کوئی نہیں ہے۔ جس ویلے بی بی حاجرہ نے اصرار کیتا ہے، حضرت ابراہیم علیہ السلامی میں اشارہ کیتا ہے، اللہ کریم دے آسرے تے ہیلے تے تو انہوں چھوڑی وینا۔ بی بی حاجرہ کھن لگی رضی اللہ تعالیٰ عنہ، اِذَ اللَّهُ يُسَيِّئَنَا بد چلے ونیو اللہ کریم دے حوالے فی حفظ اللہ، اللہ کریم دی امان وچ جرے اللہ دے آسرے دے سانو چھوڑی میں دے ہو، اللہ کریم سانو خالی تنہا نہ راون دے سی۔ یہ میں گئے تے جھاڑیاں میں کچھ نظر آئیاں تے اوٹیج کھڑو، اللہ کہ منہ پاسے کران چاہ ہون تا پوتری نہیں پیا دستا تے گھارا لیوی کہ جی منہ کر تے دعا کرے دے پین۔ اللہ کریم نے حضرت ابراہیم علیہ السلام دی دعا سورت ابراہیم دے اندر ذکر کی دیئے، اے میرے سامنے 13واں پارا سورت دنا سورت ابراہیم تے آیت نمبر 37 میرے سامنے عرض کرے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ۔ اے میرے پروردگار پالنہار، میں اپنی اولاد کو چھوڑی وینا، گھر والی کو چھوڑی وینا، چھوڑی بھی کتھا وینا اس وادی دے اندر، اس جگہ دے اندر جتھا ویرانی ویرانی ہے، کوئی گھاڑ تیلے دا نام و نشان نہیں۔ اللہ تیرے سامنے میری دعا ہے، مہربانی کر میرا اللہ کیوں چھوڑی وینا، ربنا لیقیموا الصلاۃ تاکہ نماز دی پابندی کرن، گھر تیرا بات تھی سی تھا پروردگار تاں چھوڑی این واسطے نہ چھوڑی ویندا جو ملنگ بن کے راسن، وال زلفاں سر تے چوٹی ہاتھ وچ کڑے گاٹے دے اندر مالا منکے موٹے موٹے ہاتھ انگوٹھیاں تے چھاپا نال بھرے علی ایک ہے بھائی علی ایک ہی واسطے نہ چھوڑی ویندا۔ ایمان نال رسول اللہ تے کھاری بیٹھے ہو، خدا کو موڑی کھاوڑے 1,24,000 انبیاء، اللہ تعداد بہتر جان دے، کوئی پیغمبر ملنگ بن کے کہیں قبر تے بیٹھا آئی اچھا کھو، کوئی پیغمبر ملنگ بن کے بیٹھا ہوئے، کوئی پیغمبر مجاہر بن کے بیٹھا ہوئے، اللہ دی قسم صدا آخری پیغمبر، خاتم الانبیاء پیغمبر، خاتم النبیین پیغمبر، خاتم المرسلین پیغمبر، شفیع المذنبین پیغمبر، رحمت للعالمین پیغمبر، مجاہد پیغمبر ہے، مجاور پیغمبر نہیں۔ یا کوئی مزاور سڑیں دے اپنی بولی سادہ پیغمبر مزاور نہیں، مجاور نہیں، آمنہ دلال مجاہد پیغمبر ہے۔ اللہ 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 نواز قائم کرن، ایمین ٹرے تے نال دعا پہ کرن، اے میرے پروردگار فاجعل فئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات۔ اللہ لوگاں دے دلاں دے اندر کعبے دا پیار پا دے، کعبے والاں دا پیار پا دے۔ یہ تا مقدر ان جو لوگ اتھا ونجن تو محروم ان،
تے ویندے ہن تا لیٹرین لکے پین کیا کہ ساری نماز نہیں تھی دی قربان ونجا یہ اللہ دی شان ہے جو اتھا ون کے محروم رکھا سا تے ایک ساری میاں علی دی سرکار رہی نہیں نوجوانہ کو یاد ہی نہیں ورکیاں کو تو یاد ہونا چاہیے ایک سرکار میاں علی سارے ہے ترے علی سرکار نہیں سمجھے تو سا نہیں ذہنی چاہیا کون بھئی اسی نو چاک سونے نے مار کا فوٹو لگی ہو یان حضرات توڑا داخلہ اتھا باندے واہ او کے عاشق کے جو محبوب دی گلی جو جانا داخلہ باند کر رہتا گیا ہے بطواف کعبہ رفتم بحرم رحم ندادن بیرون درچے کر دی کہ درون خانہ آئی داخلہ ہی بند ہاں فتوے سادے تھے داخلہ بند نمازہ جماعت نال نصیب نہیں اللہ اللہ عقیدہ یہ ہے کہ سارا اختیار نبی دیہاتی چکے ٹھیک کمال ہے پیغمبر دیہاتی سارا اختیار ہوئے تے مسلح تے کوئی دوجہ چڑھا کھلوتا ہے جرا نبی دا مخالف ہے واہ بھائی واہ آپ اپنی اداؤں پہ ذرا غور کریں ہم اگر عرض کریں گے تو شکایت ہوگی اب آپ خیال اللہ کریم انہوں روزیاں دیویں حضرت ابراہیم دعا پہ کریں میوے والیاں اللہ دی قسم حاجیاں تو پوچھو پوری دنیا دی منڈی دے اندر جرا میوہ نہ ملے مکہ شریف مدینے شریف ملدا ہے تے ایڈا لذیذ تے بہترین تے مزیدار ہوندا ہے کہ او لذت اپنے ملک وچ نہیں جرا میوہ اتھا میں دے اتھا لذت ہوندی ہے سبحان اللہ حضرت اسماعیل علیہ السلام وڈے ہوندے گئے جرے ویلے جوان تھے شادی چکی تیے حضرت ابراہیم علیہ السلام ملاقاتاں کرن سے آندے ہوندیاں کدیں ایک دیوار حضرت ابراہیم ملاقات واسطے ہے دروازہ کھڑکایا گھر والی دروازہ کھلیں دیے حضرت اسماعیل کدے گئے انہاں نال میں ملاقات کرنا آیا گھر والی آکھن لگی پتہ کون اس بھئی حضرت ابراہیم اے تو میرے سسرین سورین جی حضرت اسماعیل نال ملنے جیا او تا گھر کوئی نہیں کدے گئے شکار واسطے گئے جنگل وچ گھر والی آکھن لگی ہن پتہ نہیں واپس کرے ویلے ولدن اے بھی کوئی دسا کے نہیں گئے حضرت ابراہیم علیہ السلام فرمایا بی بی کیویں زندگی پئی گزر دی اس آکھا جی بڑی اوکھیاں پے کے جتنی بھی ترے میں ہوئے نہ اوکھیو جو بات نہ کھامن دا صحیح ملے نہ پیمن دا نہ پامن دا کپڑا تھگڑا صحیح ملے تے خامن دے گھر اہلی شان نعمتاں تے بڑے حساب کتاب تے بڑا دشتم پشتم تے پچھو تا اسی میں تو جنن دیاں جتی کو نہیں میری وہ جو ہر شے بھری پئی ہے وہ میرے تو کہ کپڑے ہی کو نہیں ٹھیک دے ٹرنگ جو بھرے پہنو انداز آلہ نہ شکری آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے تصدقنا یا معاشر النساء فإنی اریتکن اکثر للنار بخاری شریف دے لفظ او بی بیو اللہ دے رستے دے صدقہ خیراتاں کیتیاں کرو اللہ میں آمنہ دے لال نو نظارہ کرایا ہے جہنم دی بھا دے اندر تریمتیاں نے زیادہ سڑنے بیبیاں حیران تھی گئیاں پردہ لگ گئے آواز سن دیاں بیٹھیاں نا آکھن لگیاں وابے ماں اللہ دے ماں وہ تریمتیاں نے زیادہ کیوں سننے جہنمی چا آپ نے فرمایا دھو تو دے اندر غلطیاں ہی نا پہلی غلطی تاک سرن لانا تے نمبر 2 تاک فرن الشیر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم ہک دو جیتے لانتا باؤں کرے نیاں اما جو بیٹھی ہے پودر کو پیا دے کہ لکھ لانا تو بھی لکھ لانا یہ پتہ ہی وے لفظ ہی لکھ وگڑ کے بن گئی ہے لکھ لانا تک ہو بھی اللہ توبہ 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 یہ جی غلط زبان آپ نے فرمایا جندے تے اللہ ایک باری لعنت کرے 7 نسلہ تھوڑی اثر وید ہے یہ تو لکھ لعنت بیٹھی کریں دیئے جیرے توارے بچو صاحب اولاد بیٹھے ہو میری گزارش سن گھنو اللہ واسطے اولاد کو پلوتا نہ کٹ ہے متا قبولیت دا ٹائم ہوئے اولاد دے دوئے جہان برباد نہ تھی ونجن دنیا ہی برباد تے آخرت ہی برباد اللہ
ڈیرے ویندے نہ دے تو بہو آ ونجے چگلے تلے ہی پوتر نے پیو کو چاٹ ماری لوگ آخنے پرانی گل ہے لوگاں کو چخے کھرے کیتا بھائی کو شرم کرے پیو کو پیا مرے نے پیو رو کے آکھن لگا پوتر دا قصور نہیں میں اسی جاتے اپنے پیو نو چاٹ ماری آئی ہاں بے نیازا تیریاں بے نیازیاں اللہ کریم نظارہ کرے نہ ہونے یہ میں والدین نال کرنے ہوئے تھی منے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا لانتا ملامتا باؤں کرے نہیں اتریمتیو تے نمبر 2 تکفرن الشیر خامدینہ شکری بھی باؤں کرے نہیں آؤ میں تو جڑن دی آئی ہوں میں تو اتھا سکر ٹھائی کو نہیں واہ بھائی واہ منہ بنا کے بیٹھی ہے گھر والی آکھن لگی حضرت اسماعیل دی بیوی میں بڑی اوکھیاں جی میں بڑی تانگاں حضرت ابراہیم علیہ السلام فرمایا بی بی جس ویلے حضرت اسماعیل آوے سنیہ میرا دے چھوڑے جی فرماؤ جی اکے حضرت اسماعیل کو آکھیں ایویں فلانا فلانا این شکل و شبہات دا بندہ آیا ہے سنیہ دے گیا ہے جو اپنے گھر دی چوکھاٹ تبدیل چاکار چوکھٹ اسا کا ٹھیک ہے میں سنیہ دے ساں حضرت ابراہیم واپس والے جس ویلے حضرت اسماعیل شکار کر کے واپس ہے پچھو کوئی آیا گیا اکھے جیا ایویں فرانی شکل و شبہات دا بزرگ آیا ہے اللہ او تا میرا ابا جان آئی تے وقت اکھے جو چلے گئن تے کوئی گل بات اکھے جی سنیہ دے گئن تو دے واسطے جو گھر دی چوکھاٹ تبدیل کر چھوڑو حضرت اسماعیل فرمایا اے طلاقاں گھنا ابا جان میں کو سمجھا گئن جیری بیوی نہ شکری ہوئے خامد نکاح دے اندر راون دے قابل نہیں نعمتاں گئیاں پیغمبر دی بیوی ہونا تھوڑا احساس آئی گیا احساس گئی ساری فضیلت عزت دوجا رشتہ جا کیتا ہی نے حضرت ابراہیم علیہ السلام وقت ملاقات واسطے ہے اللہ دی شان وقت ملاقات نہیں حضرت اسماعیل نال گھر والی دروازہ کھڑکایا حضرت اسماعیل اکھے جی شکار کرن گئے ولسن کیرے ویلے کے کوئی پتہ نہیں اچھا اے دس کیویں پئی گزر دیوی دوجی میاں کھن لگی الحمدللہ اللہ دا شکر ہے واہ واہ پئی گزر دیے اللہ دا بڑا احسان ہے حضرت ابراہیم علیہ السلام فرمایا جس ویلے حضرت اسماعیل آمین سنیہ دے میں جو اپنے گھر دی چوکھٹ دے چوکاڑ نو تبدیل نہیں کرنا وال گئے حضرت اسماعیل جس ویلے کوئی آیا گیا کہ جی ایک میں بزرگ آیا کہ او تو ابا جان آنا ایک شکل و شبہ دکھے جیا کوئی گل بات اکے آگئن جو گھر دی چوکھٹ تبدیل نہیں کرنی حضرت اسماعیل فرمایا کیری گل بات تیری ہوئیے انہاں پوچھا کیویں پئی گزر دیئے میں کہ الحمدللہ اللہ دا بڑا شکر ہے اللہ دا بڑا احسان ہے اے سنیہ دے کے گئن حضرت اسماعیل فرمایا او میرے ابا جان حضرت ابراہیمن تے میں نو سمجھا کے گئن گھر دی چوکھاڑ تبدیل نہ کریں بیوی نو طلاق نہیں دیونی اے تیرے نکاح جناون دے قابلے جیرے والے بندہ نہ شکری کرے تا دنیا دے نعمتاں تو محروم تھی دے جیرا نہ شکری کرے سی آخرت دی نعمتاں تو محروم کی میں نہ تھی سی اس واسطے اللہ کریم جتنی نعمتاں کیتیاں یہ گزارش کرنی اللہ دا شکر ادا کرنے میں دعا گو ہاں سارے بھائی محمد عابد داج نکاح ہوئے رب العالمین نہ کو مزید خوشیاں نال نوازے برکتاں نال نوازے اپنے انعام تے احسانات نال نوازے اللہ ہر قسم دی دنیا آخرت دی پریشانیاں تو انہاں نو محفوظ رکھے اللہ انہاں دے گھر دے اندر مال دے اندر عمر دے اندر زیادہ تو زیادہ خیر و برکات نازل فرماوے اللہم وفقنا لما تحب و ترضا اللہم انا نجلک فی نحورہم و نعوذ بک من شرورہم جرے مسلمان دنیا تو رخصت ہو گئے اللہ سارے ایمانداراں دی رحمت نال مغفرت فرماوے پریشان حال لوگاں دی اللہ پریشانیاں دور فرماوے حاجت منداں دی اللہ جائز حاجات پوری فرماوے اللہ کریم سادہ خاتمہ توحید و سنت فرماوے اللہ کریم ایمان تے توحید تے استقامت عطا فرماوے رب العالمین اپنے فضل و کرم نال مالا مال کرے صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والی وصحابہ اجمعین برحمتک یا رامان کیسٹ ہاؤس نیو لاری اڈا کرور کوٹ
آج کے پروگرام کی تمام قسطیں